سمجھدے کہ نہیں؟ اچھا، ہر بندے دی ایہہ کوشش ہوندی اے کہ جیہڑے فنکار نیں نا، ایہہ مثلاً محبوب ہوندے نیں تہاڈے، چنگے لگدے نیں تہانوں۔ تے جیہڑا چنگا لگے نا، جیہدے نال پیار ہووے، بندے دی کوشش ہوندی اے کہ بندہ اوہدے بارے جانے کہ ٹھیک اے، اوہ ایس فیلڈ وچ کس طرح آ گیا، کسے حادثے دی وجہ توں آ گیا یا انج شوق سی۔ مثلاً ہوندا نا، ساڈے پنڈاں دے جکن دا ماحول اے، باہر مجھاں کھول کے کھڑیاں تے کناں تے ہتھ دھر لیا تے آہستہ آہستہ تے فیر اگوں جا کے بندہ کھل کے سامنے آ گیا، ٹھیک اے، جھاکا کھل گیا۔ یعنی کس طرح بندہ ایس فیلڈ وچ آیا اے، کس طرح بندہ لوکاں دے سامنے آ کے تے اوہنے کم شروع کیتا اے۔ ماشاءاللہ، بھائی شیر بہادر ہوراں دے گجر فیملی نال تعلق اے۔ اچھا، ہن دیکھیا جائے تے ساڈے ضلع گجرات وچ کافی فنکار ایسے نیں، جی، کہ جنہاں دا تعلق گجر فیملی نال اے۔ جی، بالکل۔ مثلاً اللہ جنتاں چ گھر دے بھائی اعظم ندیر والے، گجر فیملی نال تعلق سی اوہناں دا۔ ٹھیک اے، سائیں سہیل صاحب نیں، گجر فیملی نال تعلق اے۔ چوہدری اشفاق احمد اشفاق جناب چھوکر کلاں والے، جناب اوہناں دا گجر فیملی نال تعلق اے۔ بھائی رمضان نیں ناپنیاں والے، اوہناں دا گجر فیملی نال تعلق اے۔ اچھا، بھائی رفیق نیں ناپنیاں دے، اوہناں دا گجر فیملی نال تعلق اے۔ احسان اے کھاریاں والا، اوہدا گجر، یعنی تقریباً مثلاً اکثر بندے جیہڑے نیں ساڈے جیہڑے نیں بندے، اوہناں دا گجر فیملی نال تعلق اے۔ ہاں جی، بالکل۔ اچھا، ایس چیز نوں کجھ لوک نا بڑا برا جیہا سمجھدے سن پہلے۔ جی، جی۔ اچھا، ہن آ کے تسی دیکھو نا، فیر جتنے فنکار نیں نا، تسی ایہناں نوں دیکھو، ایہناں نے مثلاً اوہ چیزاں نہیں گائیاں کہ مثلاً جنہاں نوں تسی گیت کہندے او۔ ہاں جی۔ ایہناں نے کی گایا؟ ایہناں نے اک فوک موسیقی، لوکل جیہڑا ساڈا کلچر اے نا، اپنا کلچر نوں اجاگر کرن دی کوشش کیتی۔ ہیر رانجھا، ہاں جی۔ سسی پنوں، ماہیے، بابا، ٹھیک اے، شاہنامہ کربلا، حضرت یوسف علیہ السلام، ہاں جی۔ ایہناں چیزاں نوں ایہناں نے کی آندا اے۔ ٹھیک اے۔ اوہ فیر دیکھو نا، مثلاً بھائی غلام رسول دے اگر شاگرداں دی لائن تسی لے لو، میں اکثر کہنا ہونا کہ مثلاً ساڈے علاقے چ بھائی غلام رسول ڈھوکیاں والے اک تھم نیں۔ جی، ماشاءاللہ، کنگ نیں۔ جی، کنگ نیں۔ کیا بات۔ اور اک ایسے مثلاً تسی دیکھو نا، ماشاءاللہ، اسی نکے جیہے ہوندے سی۔ ہاں جی۔ مثلاً غالباً میرے خیال شاید 1982، 83 تسی گل کر لو۔ ہاں جی۔ اس ویلے توں لے کے جو گاندے رہے۔ جی، بے شک۔ ٹھیک اے۔ اور 18 سال او تے 21 سال اے، 39 سال the period اے اوہناں کول، ٹھیک اے۔ بے شک۔ اور اوہناں دے ہن وی آواز وچ فرق کوئی نہیں آیا۔ بے شک۔ ہن وی اسی اوہناں نال بڑے پروگرام کر کے دیکھے نیں۔ ہاں جی۔ ہن وی آواز جیہڑی اے بھائی غلام رسول دی، حالانکہ پتہ کہ عمر دے نال نال جوں جوں وقت ٹلدا اے نا، ہاں جی۔ تے وچ آندیاں نیں چینجنگ آندی اے۔ لیکن اوہناں دی آواز وچ نیں۔ اچھا، اوہناں دے جیہڑے شاگرد نیں، اوہناں دے لائے ہوئے جیہڑے بوٹے نیں، ہاں جی۔ اچھا، اسی اوہناں نال وی مختلف پروگرام کرنے آں۔ اشفاق احمد اشفاق نال کردے نیں، ٹھیک اے۔ اس توں بعد مڑا اپنا کی ناں اے، شہباز، چک اخلاص والا، اوہدے نال کرنے آں۔ بھائی شیر بہادر جناب تہاڈے سامنے نیں، ایہناں نال اسی بڑے پروگرام کیتے نیں۔ ایہناں دی وی بالکل ہو بہ ہو کاپی کردے نیں جناب بھائی غلام رسول، کیونکہ شاگرد اوہناں دے نیں۔ اچھا، ہن اج بھائی شیر بہادر نوں پچھنے آں، ایہہ کس طرح اس فیلڈ وچ آئے؟ یا مثلاً کدوں شوق پیدا ہویا گان دا؟ نکیاں ہوندیاں توں گاندے سن یا کس طرح اس فیلڈ وچ آئے؟ اچھا بھائی جی، کس طرح ویسے مسئلہ بنیا؟ ایہہ بھائی بشیر صاحب، اسی پینڈو تے دیسی لوک۔ جی، جی۔ بانیا پنڈ جے بھائی دا، بانیا پنڈ اے، کنجاہ توں جیہڑا روڈ، کنجاہ روڈ آندا اے؟ ڈنگا روڈ آندا اے۔ ہاں، ڈنگا روڈ جیہڑا آندا اے کنجاہ توں، اوہدے اتے جناب بیگا بانیا کر کے اک پنڈ اے تے اک پلے سائیڈ تے میں بیگا، ہاں جی۔ دوجے پلے بانیا۔ جی۔ بلکہ دوویں اکو سائیڈ۔ اک سائیڈ۔ بھائی بشیر صاحب، بس ویسے ای بچپن توں چھوٹے ہوندیاں مال ڈنگر دے نال جانا تے اوہ فیر ماہیے دوہڑے باہر بہہ کے، جی۔ تے اوہ چھوٹا موٹا نا جی گاندے رہنا۔ سکول وی بعض اوقات جس ویلے اوہ بزمِ ادب دی کوئی ہوندی سی محفل تے اوہ مینوں استاداں نے، ٹیچراں نے کہنا کہ او یار، ایہنوں کوئی آکھو کوئی نعت سنا دیوے، کدی کدی کوئی ماہیے وچ تھوڑے تھوڑے ہو جانے۔ اوہ ایس طرح کردیاں کردیاں نا، اوہ اللہ تعالیٰ دی عطا سی، مینوں کجھ اللہ تعالیٰ نے آواز دتی سی۔ جی، جی۔ اوہ مینوں شوق وی تھوڑا تھوڑا پیدا ہو گیا کہ میری آواز اچھی اے، میں تھوڑا تھوڑا نا جی بولنا شروع کر دتا۔ بیسکلی جدوں میں صحیح شروع کیتا، اوہ اس طرح کیتا کہ میرے والد صاحب سن 93 دے وچ فوت ہوئے۔ تے ایہہ کم ہوندا اے، جس ویلے کسے نوں تکلیف ہووے یا عشق ہووے، کسے نہ کسے وجہ توں ایہہ چیز جیہڑی نا اجاگر ہوندی اے۔ جی، جی۔ آواز اللہ تعالیٰ مینوں دتی سی، شوق وی تھوڑا بہت ہے سی۔ جدوں والد صاحب فوت ہوئے تے مینوں اک دکھ پہنچیا، میں گھر توں باہر نکل جانا، اپنیاں زمیناں ڈیرے تے جا کے، تے مینوں اس وقت کوئی چند سخن میاں صاحب دے یاد سن، جنہاں دے وچ اک ایہہ سی کہ ٹر گئے نیں اج دلدار دلاں دے وطنوں چک مہاراں، اجڑی بستی نظریں آوے، کنڈ دتی جد یاراں۔ اوہ ایسی سی نا جی، اوہ دکھ سی مینوں تھوڑا تھوڑا بعد۔ فیر میں استاد غلام رسول ہوراں نوں تھوڑا سننا شروع کر دتا۔ جس ویلے حب پیدا ہوئی نا، جو دکھ پہنچیا، اوہناں دی اوہ طرز ویکھی، میں اوہناں نوں سننا شروع کر دتا۔ سندیاں سندیاں میں اوہناں دیاں طرزاں، اوہناں دی آواز دا مینوں بڑا عشق تے شوق ہو گیا۔ مینوں وی اللہ تعالیٰ آواز دتی سی، میں اوہناں دی کاپی کرنی شروع کر دتی۔ جس ویلے میں حساب لایا کہ میں ایہناں دی کاپی کر سکنا، مینوں اللہ تعالیٰ نے آواز دتی اے، میں فیر اوہناں دا جا کے باقاعدہ شاگردی اختیار کیتی، اوہناں نال گل کیتی۔ میں کہیا، استاد جی، مینوں، اوہناں دی شفقت اور اوہناں دی مہربانی اے کہ اوہناں نے مینوں اس قابل سمجھیا اور اوہناں نے اپنی شاگردی دے وچ مینوں لے لیا۔ اوہناں نے مینوں دسیا، سر لے، ایہہ پتر کتاب ایس طرح پڑھنی اے، ایہہ سر اے، ایہہ لے وے۔ مینوں اللہ تعالیٰ دی ذات نے پہلے ہی عطا کیتے سی، اور استاداں دی شفقت والا جس ویلے ہتھ میرے سر تے آیا تے اللہ تعالیٰ نے مینوں ایہہ اجاگر کر دتا۔ تسی اکثر اک شعر پڑھدے ہو نا بھئی، اوہ دائم پنجرے دے ہوئے ہزار ٹکڑے، جی، دسیا پیر استاد قلماں۔ جی، پہلے تے ایسے طرح ہی ہوندا نا جی کہ بندہ اوہ پیا وی پڑھے، پیا وی کرے۔ میں وی پہلاں ریاض کردا، سندا سی، مینوں بڑا شوق سی۔ تے بس جس ویلے اوہ میں حساب لایا کہ استاد دی ضرورت، بن مرشد ہتھ راہ نہ آوے، سیر پئے کریے حیلے، منتر باجھ محمد بخشا، ناگ نہیں جاندے اکیلے۔ اوہ جتنا چر استاد ددھاں باجھ نہیں، اوہناں دا شعر اے، میرا خیال اے وارث شاہ ہوراں دا، تے اوہ ددھاں باجھ نہیں رجھدی کھیر سائیں، جتنا چر استاد دا ہتھ نہ آوے ایہہ شفقت والا سر تے، اتنا چر اوہ چیز اجاگر نہیں ہوندی۔ بے شک۔ اوہ تسی عام پنجابی دی مثال سنی ہووے گی کہ اوہ بگلا انج جس ویلے اوہ چیز پھڑدا ہوندا سی تے اوہنے تھلے انج گلا، تے اوہ بندے نے وی اوہدے نوں ویکھ ویکھ کے نا جی، تے اوہ انج تھلے جناب کرنا، اوہ کوئی چیز سٹدا سی، اوہ منہ نال پھڑ لیندا سی۔ اوہ اس طرح ہویا، کسے بندے نے اوہنوں پچھیا کہ یار، تیرا استاد کیہڑا اے؟ اوہنے آکھیا، ہن بگلے دا ناں لیندیاں تھوڑا نا جی جھک گیا، شرما گیا۔ اوہ جس ویلے شرمایا تے شے سٹی تے اوہ مطلب گلے دے وچ لنگھ گئی۔ ایہہ چیز ہوندی کہ استاد استاد ہوندا اے، جو وی ہووے۔ مینوں وی بڑا شوق سی، مینوں وی ایہناں دا فیر اوہ جس ویلے سر سر لے ویکھی، میں کتاب پڑھدا ساں تے ایہہ مینوں پنجابی دا بڑا شوق سی، میں کتاباں ساریاں تقریباً پڑھ لیندا ساں پنجابی۔ میٹرک میری تعلیم سی اس وقت، سن 93 وچ میں میٹرک دا امتحان دتا سی۔ تے اودوں دا مینوں شوق سی، میں اوہ پنجابی بڑی اچھی پڑھ لیندا سی۔ فیر جوں ہی استاد ہوراں دا اوہ دست شفقت آیا تے اللہ تعالیٰ نے بڑی عزت بخشی اور اوہدا کرم ہو گیا۔ ایہہ استاداں دی مہربانی تے اللہ تعالیٰ دا کرم اے کہ جیہڑا اج مینوں اللہ تعالیٰ نے ایس سٹیج تے پہنچا دتا۔ جی، جی، بالکل۔